کہ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، کہ اے محبوب یاد کرو اس وقت نو جدوں ابراہیم علیہ السلام نو ابراہیم علیہ السلام دے رب نے آزمایا بھی کلمات چند چیزاں دے نال، چند کلمات دے نال، فَأَتَمَّهُنَّ، جدوں آزمائشاں آئیاں تے سیدنا ابراہیم علیہ السلام نے انہاں نو پورا کیتا، انہاں تے پورے اترے۔ انہاں آزمائشاں دے وچوں جان دی بھی آزمائش آئی، مال دی بھی آزمائش آئی، بیوی بچیاں دی آزمائش آئی، اپنے گھر بار دی بھی آزمائش آئی، بلکہ خلاصہ بیان کراں کہ پیدا ہون تو لے کے آپ دے دنیا تو وصال کر جان تک، آپ دے دنیا تو ظاہری پردہ کر جان تک سارا زمانہ ہی آزمائشاں دا سی۔ بچپن تو لے کے بڑھاپے تک آزمائشاں بڑیاں آئیاں، لیکن سیدنا ابراہیم علیہ السلام ہر آزمائش تے پورے اترے۔ بھی دنیا دی ہر چیز دے اندر انسان نو اپنی اولاد بڑی پیاری ہوندی، تے جدوں اولاد دی آزمائش آئی بڑھاپے دے وچ جڑی اولاد ملی بڑھاپے دی حالت دے اندر، پہلے جنگل بیابان وچ چھڈن دا حکم آیا، جناب ابراہیم علیہ السلام نے لبیک اللہ سونے دی بارگاہ چ عرض کر دیا جنگل بیابان وچ چھڈ۔ پھر جے بڑھاپے دا سہارا بیٹا جناب اسماعیل علیہ السلام دے گردن تے چھری چلان دا حکم آیا، تے سیدنا ابراہیم علیہ السلام نے اپنے بڑھاپے دے سہارے بیٹے دی گردن تے چھری بھی رکھ دیتی۔ جے مال دی آزمائش آئی تے سیدنا ابراہیم علیہ السلام نے وہ بھی پوری کی تھی۔ سب تو وڈی چیز ہے انسان واسطے اپنی جان، جدوں اپنی جان دی گل آندی ہے تے بندہ آندا یار مال بھی لے لو پر جان بچ جائے، لکھاں کروڑاں روپیہ لا دینے ہیں کیوں؟ جان بچ جائے۔ اولاد نالوں ود کے انسان نو اپنی جان پیاری، مختصر ہے کہ کائنات نالوں ود کے انسان نو اپنی جان پیاری ہوندی۔ اپنی جان دی جدوں آزمائش جناب سیدنا ابراہیم علیہ السلام تے آئی تے اپنی جان دی بھی پرواہ نہیں کیتی، بلکہ آزمائش وچ پورے اترے۔ اج سب تو وڈی چیز دی آزمائش اس جان دی آزمائش دی اج تانوں گل سنانی۔ ویسے تے اے واقعات یہو جہے نے کہ اکثر احباب سنتے رہندے نے، لیکن اپنا اپنا ایک انداز ہوندا ہے۔ تو میں جناب دے سامنے مختصراً اے عرض کرنا کہ جدوں قوم دی زمانے جاہلیت دی عید آئی، اس وقت جدوں سیدنا ابراہیم علیہ السلام نے زمانے وال ویکھیا
کوئی چند دی پوجا کر رہا ہے، کوئی سورج دی عبادت کر رہا ہے، کوئی ستاریاں دی عبادت پہ کردا ہے، کوئی بتاں دی عبادت پہ کردا ہے۔ تو سیدنا ابراہیم علیہ السلام نے موقع تلاش کیتا تو موقع اے ملیا، قوم اپنے ایک دنیاوی رسم و رواج پورے کرن واسطے ایک خاص مقام تے جاندی سی۔ ساری قوم نے تیاری کی تھی اپنی عید واسطے، اس میلہ یا جو بھی اس دا رسم و رواج قوم دا سی، ساری قوم نے تیاری کی تھی۔ جناب ابراہیم علیہ السلام نو بھی دعوت دیتی گئی، لیکن جناب ابراہیم علیہ السلام نے حکمت بھریا جواب دیتا اور آپ نے فرمایا میں نہیں جاواں گا، تسی چلے جاؤ۔ ساری قوم چلی گئی تے سیدنا ابراہیم علیہ السلام نے کہاڑا پکڑیا اور جڑے بت انہاں سجا کے سنوار کے رکھے ہوئے سن، سارے بتاں نو وڈ ٹک دیتا، گرا دیتا، کسے دی گردن اتار دیتی، کسے دے بازو اتار دیتے، اور آخر تے کہاڑا وڈے دے موڈے تے رکھ دیتا۔ قرآن نے اس پورے واقعے نو بیان کیتا ہے۔ جدوں قوم واپس آئی، قوم نے اپنے بتاں دے حالات ویکھے تے قوم نے آکھیا ابراہیم علیہ السلام تو بغیر تے ہور کوئی نہیں سی اتھے، بلاؤ نہ۔ جدوں بلایا گیا تو جناب ابراہیم علیہ السلام نے فرمایا میں تے کچھ نہیں کیتا، پوچھو انہاں دے وڈے کولوں جن دے کندھے تے کہاڑا پیا ہے، جن دے موڈے تے کہاڑا ہے، اس نو پوچھو۔ کہنے لگے تے بول ہی نہیں سکدے۔ تے آپ نے فرمایا او رب کیویں ہو سکدا ہے جڑا اپنے آپ دا بچاؤ بھی نہیں کر سکتا تے تانوں جواب بھی نہیں دے سکتا۔ اے شورا چرچا پھیل گیا تے اے گل نمرود تک پہنچی۔ نمرود نو اپنی بادشاہی دا فکر پہ گیا۔ نمرود کہن لگیا اگر اپنے خداواں دی مدد کرنا چاہتے ہو تے لے کے آؤ ابراہیم نو۔ جناب ابراہیم علیہ السلام دربار نمرود وچ آئے اور اس دے دربار دا ایک قانون سی کہ جیڑا آندا سی پہلے سجدہ کردا سی، لیکن جناب سیدنا ابراہیم علیہ السلام نے سجدہ نہیں کیتا کہ اللہ دے پاک نبی سن، کسے نو سجدہ کیویں کر سکدے سن؟ او تے لوگاں نو اللہ دی وحدانیت دا درس دینا ہے سن۔ جدوں آئے نمرود کہن لگیا تو میں نو سجدہ کر، تو جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا سجدہ صرف اس ذات نو ہے جیڑا میرا بھی خدا ہے، تیرا بھی خدا ہے، ساری کائنات دا خدا ہے۔ اس اللہ وحدہ لا شریک مولا تو علاوہ کسے نو سجدہ نہیں۔ وہ کہنے لگیا اے ابراہیم کیا میرے تو علاوہ بھی کوئی خدا ہے؟ آپ نے فرمایا ہاں تو تے خدا کوئی نہیں، اللہ وحدہ لا شریک مولا تیرا بھی خدا ہے، میرا بھی خدا ہے، اسی سارے اس اللہ دے بندے ہاں، تم ہی بندہ خدا نہیں ہے۔ وہ کہنے لگیا اگر کوئی اور خدا ہے تے دس اس دی کی نشانی ہے، کی اس دی اندر ہنر ہے جڑا میرے اندر ہنر کوئی نہیں کہ تم مینوں خدائی تو انکار پہ کرنا ہے، میرے خدا ہون دا انکار پہ کرنا وے، دس تیرے رب دی اندر کیڑا ہنر ہے، کیڑا کمال ہے؟ جناب سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمایا ربی الذی یحیی و یمیت۔ جناب ابراہیم اللہ دے پاک نبی اللہ دے پیارے خلیل نے فرمایا میرا رب اوئے جیڑا زندگی بھی عطا فرماندہ ہے، جیڑا موت بھی عطا فرماندہ ہے، میرا رب اس شان دا مالک ہے۔ نمرود کہنے لگیا ہے ابراہیم اگر اے ہوئی کمال ہے
تے زندگی تے میں بھی دینا وا، موت تے میں بھی دینا وا۔ اس نے دو قیدی بلائے، دوانو بلا کے ایک نو آزاد کر دیتا، ایک دی گردن اتار دیتی۔ کہنے لگیا آویخ ابراہیم، ایک نو میں زندگی دیتی ہے، دوسرے نو موت دیتی ہے، اے تے کمال میرے وچ بھی ہے۔ لیکن کافر سی نہ سمجھیا نہ کہ موت زندگی تو مراد کی، زندگی تو مراد سی ابتدان زندگی، لیکن سمجھیا نہ۔ اس نے سوال تے سوال کیتا۔ جناب ابراہیم علیہ السلام نے فرمایا سن، اگر اس تا تو اپنے ذہن دے نال دلیل دیتی ہے، آ تینوں ایہو جا کمال دساں جیڑا تو اپنے ذہن نال بھی استعمال نہ کر سکدا میں۔ فرمایا اے نمرود، میرا جیڑا خدا ہے اللہ وحدہ لا شریک مولا وے، اس دی شانے وے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأْتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ۔ فرمایا میرا خدا اللہ وحدہ لا شریک مولا ہووے جیڑا سورج نو مشرق وچوں طلوع کردا ہے، مغرب وچ غروب کردا ہے۔ اگر تو خدائی دا دعویٰ کرنا ہے، اج کر سورج نو مغرب وچوں طلوع کر دے، مشرق وچ غروب کر دے۔ جدوں اگوں نمرود لاجواب ہو گیا، جدوں نمرود لاجواب ہویا تو قرآن کہندا ہے فَبُہِتَ الَّذِي كَفَرَ، مبہوت ہو گیا، لاجواب ہو گیا۔ درود شریف پڑھو، الصلاۃ والسلام علیکم یا رسول۔ جدوں لاجواب ہو گیا تے لوگاں نو کہن لگیا اگر تسی اپنے خداواں دی مدد کرنا چاہندے ہو انج کرو، لکڑیاں جمع کرو، اس نو جلا دینے، ختم کر دینے، اے ختم ہو جائے گا، معاملات دے وچ جڑی گڑبڑ آ رہی ہے ختم ہو جائے گی۔ روایات وچ آیا کہ جناب سیدنا ابراہیم علیہ السلام نو اگ وچ جلان دے واسطے تیاری شروع ہو گئی۔ تیاری کی ہوئی ہے، تفسیر کبیر وچ لکھی ہے، تفسیر کبیر دے اندر ایک 4 دیواری بنائی گئی، 4 دیواری 45 فٹ تک اونچیاں دیواراں، 30 فٹ لمبائی، 30 فٹ چوڑائی، اتنا بڑا ایک میدان بنایا گیا، جگہ بنائی گئی، 45 فٹ دیاں دیواراں اونچیاں، اتنا بڑا گڑا نما جدوں بنا گیا، مکان بنا دیتا گیا وے۔ 1 مہینے دے واسطے لوگاں نے سارے بچے کی، جوان بڈھے کی، ساریاں نے پورا مہینہ لکڑیاں جمع کیتیاں۔ روایات وچ آندا ہے اگر کسے نو کوئی پریشانی ہوندی سی او اپنے بتاں دے نام دی منت مندا سی کہ اگر میرا فلاں کم ہو جاوے میں جناب معاذ اللہ ابراہیم نو جلان دی خاطر اتنیاں لکڑیاں جمع کراں گا، اتنیاں لکڑیاں سٹاں گا میدان دی اندر۔ بالآخر 1 مہینہ پورا لکڑیاں جمع کیتیاں گئیاں کادے واسطے؟ ایک جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام نو جلان دی خاطر لکڑیاں جمع ہو گئیاں۔ پھر 1 مہینے تک اگ جلدی رہی اگ، اتنی زبردست اگ ہو گئی اگر کوئی پرندہ ایک میل دے فاصلے تو ہی گزردا سی
جل کے بسم ہو جاندا سی، سڑ کے مر جاندا سی، کوئی بھی اگ دے نیڑے نہیں سی جاندا، ایک ایک میل دور تک، ایک ایک میل دے فاصلے تک اگ دی بڑی زیادہ تپش سی۔ جدوں اس عروج تے اگ آ گئی ہے جناب سیدنا ابراہیم نو، جدوں اگ وچ سٹن دی واری آئی ہے، ہن سارے پریشان نے کی کرنا چاہیے داوے، شیطان آیا انسانی شکل دے اندر آ کے منجنیک بنان دا مشورہ دیتا، ایک جھولا نما منجنیک بنان دا مشورہ دیتا، منجنیک بنا دیتے گئے۔ ایک حسن نام دا بندہ سی، اس نے منجنیک بنائی، اور جن نے منجنیک بنائی اس واسطے کہ جناب سیدنا ابراہیم نو اگ وچ سٹیا جائے گا اس دی مدد دے نال۔ اس دا انجام کی ہویا میں دستا جاواں، اس دا انجام میں ہویا اللہ نے اس نو زمین دے اندر دھنسا دیتا، اور روایات وچ آندا ہے اج تک بھی زمین وچ دھنسدا جا رہا وے، قیامت تک دھنسدا جاوے گا۔ معلوم ہویا جڑا اللہ دے نبیاں دا دشمن بندا ہے، دشمنی کردے اللہ دے نبیاں دے نال، اس دا انجام قیامت تو پہلے بھی برا ہوندا ہے، قیامت تو بعد بھی برا ہے۔ منجنیک بنا دیتی گئی، اور سنو منجنیک تے جدو بٹھا دیتا گیا، جناب حضرت ابراہیم علیہ السلام نو آگ وچ ڈالن دا جدو وقت آیا، روایت دے لفظ نے کہ فصاحت السماوات والارض وما فیہا من الملائکہ وجمیع الخلق الى الثقلین۔ روایات میں چاندہ ہے جدوں سیدنا ابراہیم علیہ السلام نو اگ وچ سٹن دا وقت آیا، اے آسمانہ دیاں بھی چیخاں نکل گئیاں، ساحت دا مانے چیخ ماری، آسمانہ دیاں چیخاں نکل گئیاں، والارض زمین دیاں بھی چیخاں نکل گئیاں، وما فیہا من الملائکہ جننے فرشتے زمین دے اندر نے، جننے آسمانہ دے اندر فرشتے نے، سارے فرشتیاں دیاں بھی چیخاں نکل گئیاں کہ اللہ دے پاک نبی اور اللہ دے پیارے خلیل جناب ابراہیم اگ وچ جا رہے ہیں، اور خالی فرشتیاں دیاں آسمانہ دیاں زمین دیاں اے چیخاں نہیں نکلیاں، بلکہ فرمایا جمیع الخلق الا الثقلین، ایک انسانات تو علاوہ جنات تو علاوہ کائنات دی جنی بھی مخلوق ہے، ہر مخلوق دیاں چیخاں نکل گئیاں، بلکہ میں نو آکھن دے چیونٹیاں دیاں بھی چیخاں نکل گئیاں، اے چیونٹیاں تو لے کے وڈے جاندار، وڈے جاندار مچھلیاں کی، ہاتھی کی، وڈے جاندار، بلکہ جاندار جمیع الخلق دی اندر ساری مخلوق آندی ہے، مخلوق اے سمندر بھی اللہ دی مخلوق ہے، اے پانیاں دیاں میں چیخاں نکل گئیاں، اے جناب کائنات دی ہر شے دیاں چیخاں نکل گئیاں، ایک انسان سی یا جن سی جڑا بے خبر سی، باقی سارے پیروں دے نے کہ اللہ دے پیارے خلیل جناب ابراہیم تے اتنی وڈی آزمائشاں لگی ہے، لیکن ادھر چیخاں پیا نکل دیاں نے تے جڑے پیارے خلیل اللہ تے آزمائش آئی ہے انہاں دا کی حال ہے۔ سنو او رب دی رضا دی اندر، رب دی آزمائش دی اندر کی میرا دی نے فرشتیاں نے عرض کی تھی مولا ولیس فی ربنا ابراہیم خلیلک یلقا فی النار،
عرض کیتی اے ساڈے پاک پروردگار مولا ابراہیم تیرا خلیل بھی ہے تیرا نبی بھی ہے اور زمین تے تیرے خلیل تو علاوہ کوئی عبادت کرن والا بھی کوئی نہیں لیکن مولا او بھی اگ وچ پہ جاندا ہے او بھی جان دین لگی آوے اگر حکم ہوئے اگر اجازت ہوئے مولا اسی جائیے تیرے خلیل دی مدد نہ کریے اللہ کریم نے فرمایا او میرا خلیل ہے اور اس تو علاوہ میرا خلیل کوئی نہیں اور میں اپنے خلیل دا خدا میرے تو علاوہ میرے خلیل دا خدا بھی کوئی نہیں جاؤ اگر میرا خلیل تواڈی مدد دا طلبگار ہے چاہندہ تسی مدد کرو جاؤ مدد کر لو میں اجازت دینا ماں اگر او تواڈی مدد دا طلبگار کوئی نہیں پھر فخلو بینی و بینا اے معاملہ میرے تے میرے خلیل دے درمیان چھڑ دے وہ میں جانا یا میرا خلیل جانے اللہ دی اجازت دے نال فرشتہ ہوا والا آیا آکے عرض کر دے اے اللہ دے پیارے خلیل اگر اجازت ہوئے میں ایہو جی ہوا چلاواں ساری اگنوں اڑا دیاں ساری اگنوں فضا دے اندر بکھیر دیواں گا یا اینا کافراں تے سٹ دیواں گا اینا نو جلا دیواں گا جناب ابراہیم نے فرمایا نا مینوں تواڈی کوئی حاجت نہیں ورنہ یارو جدو جان دی بنی ہوئے بندہ کہندا یار جیڑا بھی مدد کر دے مدد کرے جان بچ جاوے لیکن جناب ابراہیم اللہ دے خلیل نبی نے فرمایا نا مینوں تواڈی حاجت نہیں جاؤ چلے جاؤ پانی والا فرشتہ آیا عرض کیتی اے اللہ دے پیارے خلیل اگر اجازت ہوئے اتنا پانی برسائیے اگ بھسم ہو جاوے اگ ختم ہو جاوے گی جناب ابراہیم نے فرمایا جاؤ چلے جاؤ مینوں تواڈی بھی حاجت کوئی نہیں کیوں کس واسطے آنکھوں تے میاں صاحب دی زبانیں سمجھاواں میاں صاحب فرماندے نے جنہ دکھاں وچ اے میرا دل برے اے راضی آتے سکھ اولاد تو وارے دکھ قبول اے محمد بخشا تیرا زیرین پیارے اے دکھ قبول محمد بخشا تیرا زیرین پیار توجہ نال بولو سبحان اللہ پھر اینڈ تے فرشتیاں دا سردار آیا اللہ دی اجازت دے نال آواز نو کیوں چلے فرشتیاں دا سردار آیا کون ہے بلا فرشتیاں دا سردار بولو تس جناب جبرائیل فرشتیاں دا سردار کون ہے بولو جناب جبرائیل آئے جناب جبرائیل نے آکے عرض کی تھی یا ابراہیم جناب جبرائیل نے عرض کی تھی یا ابراہیم الک حاجہ اے اللہ دے خلیل کوئی حاجت ہوئے میں پوری کرانگا کی عرض کی تھی اے اللہ دے خلیل کوئی حاجت ہوئے تو جناب ابراہیم علیہ السلام نے فرمایا ادھروں اللہ دا خلیل کہنا ہے ادھروں خلیل بھی کہنا ہے ادھروں حاجت جبریل کروں
ना किवें हो सकदा है, ओ मेरा रब जानदा है, ओ मेरा रब जानदा है। अगर मेरा रब ऐसे ते राजी है कि मैं अग विच जावां ते सड़ जावां जल जावां, ते मैं भी ऐसे गल विच राजी हां कि मैं अग विच जावां ते सड़ जावां, जान दे देवां अपने मालक। मैं राजी हां ऐ जिब्राइल, राजी हैं हम इसी में जिसमें उसकी रजा हो। ए राजी हैं हम इसी में जिसमें उसकी रजा हो। ये जान दी हुई उसी की है, लेने में क्या गिला हो। ये जान दी हुई उसी की है, लेने में क्या गिला हो। जनाबे सैयदना इब्राहिम खलीलुल्लाह दा जदों ये जवाब सुनिया, जनाबे जिब्राइल अर्ज कीती, ओ प्यारे खलीलुल्लाह, ए अल्लाह दे प्यारे नबी, जान चली जाएगी, जान चली जावेगी अगर मैं भी ते रब दी इजाजत दे नाल ही आया वां, मैं भी रब दी इजाजत नाल आया वां। हुक्म करो मैं मदद कर देवां। अल्लाह दे प्यारे खलील ने फरमाया, ओ मेरा रब जानदा है मेरा खलील अग विच पै जांदा है। अगर मेरा रब इसे विच ही राजी है ते मैं भी राजी हां। बस ए जिब्राइल तेरी कोई लोड़ कोई नहीं, तेरी हाजत कोई नहीं। ए जिब्राइल तू चला जा, बस एक गल याद रखी, नसीहत पे कर देने जनाबे इब्राहिम। ए तसव्वुराती आलम दे अंदर मैं समझावां, जनाबे इब्राहिम ने फरमाया, ए जिब्राइल बस एक गल याद रखी कि जिवें भी सोना, जिवें भी सोना ए राजी होवे, जिवें भी सोना ए राजी होवे। तू मर्जी वेख सज्जन दी, जिवें ओ सोना राजी होवे ना, तो बस उस सोने दी मर्जी वेखनी, अपनी मर्जी नहीं चाहनी, उस सोने दी मर्जी वेखनी। जिवें भी सोना ए राजी होवे, तू मर्जी वेख सज्जन दी। जे तू अपनी ए मर्जी चाहवें ते इंज नहींओ गल बनदी। ए जे तू अपनी ए मर्जी चाहवें इंज नहींओ गल बनदी। इत्थे एक बड़ी नुक्ते की गल समझावां। कोई एतराज़ करन वाला एतराज़ कर सकता है, वेखो अल्लाह दे नबी हो के, अल्लाह दे खलील हो के
فرشتیاں کولوں مدد نہیں منگی، فرشتیاں نو وسیلہ نہیں بنایا، تے تسی اللہ دے ولیاں نو وسیلہ بنا دے، اللہ دے نبیاں نو وسیلہ بنا دے۔ او اللہ دے نبی اخے درس پہ دیندے نے بس منگو تے اللہ کو منگو۔ میں تے گل سمجھاواں، جے آکھو اللہ تو سوا کسے کو مدد نہیں مانگ سکتے، اللہ کو تو مانگ سکنے ہیں کہ نہیں؟ بولو تو صحیح، اللہ کو تو مانگ سکنے ہیں نا۔ بلکہ حدیث پاک دے اندر آندا ہے، مدینے دے تاجدار نے فرمایا دعا عبادت دا مغز ہے۔ کی بولو؟ دعا۔ اور ایک حدیث پاک دے اندر حضور نے فرمایا صلی اللہ علیہ وآلہ وسلم، حضور نے فرمایا کہ کوئی شے کائنات دے اندر اے ہو جی نہیں جڑی تقدیر بدلے، کوئی شے اے ہو جی نہیں جڑی تقدیر بدلے سوائے ایک چیز تو، وہ کیے اللہ دی بارگاہ وچ دعا مانگو۔ دعا منگو، اللہ تقدیراں بھی بدل دیندا ہے۔ اللہ کو تے منگنا جائز سی نا، تے ابراہیم علیہ السلام نے تے اللہ کو بھی نہیں مدد منگی، ہائے تے کی آکھو گے کہ اللہ کو مدد منگنی بھی جائز نہیں؟ کیوں ابراہیم نے نہیں منگی؟ نہ، اگر ابراہیم علیہ السلام نے نہ فرشتیاں نو وسیلہ بنایا ہے نہ اللہ کو مدد منگی ہے، اس دے وچ راز ہے۔ راز کی ہے؟ او عشق کمال ہے، کمال درجے دا عشق اور محبت ہے۔ بلکہ میں ایک مثال دے کے سمجھاواں، بڑی اعلیٰ قسم دی مثال ہے۔ ایک اللہ دا فقیر سی، درویش بندہ، بڑا دور اندیش سی، اپنے مریداں دے نال اپنے غلاماں دے نال جا رہے ہیں۔ رستے دے اندر ایک مقام آیا، ویکھیا ایک بندہ اگ دے انگاریاں تے پہ سڑدا ہے، اگ دے انگارے نے اگ دے وچ سڑی جا رہے ہیں۔ تھوڑی دور گئے تے ایک بندے نو ویکھیا جیڑا اگ دے انگاریاں تے بلدے لال سرخ انگارے نے، انگاریاں تے لیٹیا ہے لیکن جل نہیں رہا، سڑ نہیں رہا۔ تے اللہ دے فقیر نے اپنے درویشاں نو فرمایا، درویشو ذرا اپنے ذہن نال سوچو، ہے اے بھی اللہ دا ولی جیڑا نہیں پہ سڑدا؟ ہے او بھی اللہ دا ولی جیڑا سڑدا سی پیا؟ ذرا سوچو، اپنے دل کو سوال کرو، انہاں دعاں وچوں اللہ دے قریب زیادہ کون ہے؟ انہاں دعاں کولوں توجہ ہے نا، انہاں دعاں کولوں اللہ دے زیادہ قریب جیڑا سڑ رہا او یا جیڑا نہیں پہ سڑدا او؟ غلاماں نے عرض کیتی سونیا ویکھن نوں تے یہی لگدا ہے کہ جیڑا نہیں پہ سڑدا، جیڑا نہیں پہ سڑدا وہ اللہ دے زیادہ قریب ہے، تے جیڑا سڑ رہا وہ نہیں قریب۔ کیوں؟ یہ ایڈا صاحب کرامت ہے جیڑا اگ تے بھی لیٹیا ہے تے سڑدا نہیں پیا، اے اللہ دے زیادہ قریب ہے۔ اللہ دے فقیر نے فرمایا نا درویشو، اے بھی اللہ دے بڑا قریب ہے، لیکن اس نالوں زیادہ قریب او بندہ او اللہ دا ولی ہے جڑا اگ وچ سڑدا سی پیا۔ فقیراں درویشاں نے عرض کیتی اے اللہ دے فقیر، حکمت سمجھ وچ نہیں آئی، راز سمجھ وچ نہیں آیا، اگر ارشاد فرماؤ راز تے سانوں ہی پتہ لگے، او جڑا سڑدا سی پیا او اللہ دے قریب کیویں میں، اور جڑا سڑدا ہے پیا جڑا نہیں سی سڑدا اے کیوں نہیں زیادہ قریب؟ اللہ دے فقیر نے فرمایا او بیلیو، اے جڑا نہیں پہ سڑدا
انہیں اپنی ولایت دے زور تے اپنی ولایت دے زور تے اور کرامت دے زور تے اللہ دی دتی ہوئی طاقت نو استعمال چا کیتا ہے اور سڑدا نہیں پیا او جڑا درویش طاقت بھی رکھدا ہے اگر کوئی آکھے ویکھو نا جناب ابراہیم آپے تا نہیں بچے او خود تے بچے نہیں اللہ دے نبی دوسرے آنو کمیں بچا سکدے نے میں کہنا آویخ اللہ دا فقیر فرماندہ ہے او جیڑا سردے پیا طاقت تے رکھ دائے اے ولایت دا زور بھی رکھ دائے کرامتاں بھی رکھ دائے کہ آگنوں ٹھنڈیاں بھی کر سکدا ہے لیکن پھر بھی پہ سڑ دائے اس واسطے اللہ دی بارگاہ وچ نال سڑ دائے نال عرب کر دے مولا کریم اگر تو چاہنا ہے آگ وچ سڑ جاواں میں اپنی ولایت دا زور لا کے ٹھنڈی نہیں کراں گا بلکہ سڑ جاواں گا مر جاواں گا ولایت دا زور نہیں لاواں گا کرامت بھی نہیں وکھاواں گا کیوں سلطان باؤ دا شعر یاد آیا آکھو تے سبحان اللہ کہو تے سبحان اللہ عارفان دا سلطان فرماندہ ہوئے عاشق بندہ یودوں ہے جدوں آگنوں میں رڑک چھڑے اے دیسی شعر اللہ دے ولی نے بڑا آسان لفظیں سمجھایا ہے دیسی بندیاں واسطے تے عارفان دا سلطان فرماندہ دودھ تے دئی ہر کوئی رڑ کے توجہ کڈی مثال دیتی فرمایا دودھ تے دئی او یارا ہر کوئی رڑ کے آتے عاشق بھا رڑکیں دے اللہ دا ولی فرماندہ ہے کہ دودھ دہیں تے ہر کوئی رڑکدا ہے نا تے جڑا عاشق ہوندا ہے او اگ رڑکیندا ہے تے کتھے رڑکیندا ہے تن چٹورا من مدانی اے اپنے سینے وچ اگ لا لیندا ہے تے آہی نال تے ہنجواں دا پانی دودھ مکھن لے آنا واسطے پانی پائی دا نا اے ہنجواں دا پانی پاندا ہے توجہ فرمایا دودھ تے دئی اے ہر کوئی رڑ کے پر عاشق بھا رڑکیں دے او تن چٹورا آتے من مدھانی آتے آہی نال ہلیں دے لشکارے آتے ہنجو پانی پیندے او نام فقیری او نادا باہو جیڑے ہٹوں مکھن کڑھیں دے اللہ اللہ دا ولی فرماندہ ہے دودھ دہیں نال مکھن تے ہر کوئی کڑ لیندہ ہے مزہ تے تاں ہے نا کوئی آگنو رڑ کے اور اپنے سینے وچ رڑ کے بالر میں عرض پہ کرنا اللہ دے پیارے خلیل نے اگر فرشتیانوں وسیلہ نہیں بنایا تے عشق کمال دی نشانی اور اس دے وچ کئی راز نے
اگر اللہ دی بارگاہ وچ اگر دعاواں نہیں منگیاں تے رب دی رضا وچ راضی رہن دی نشانی جدوں اللہ وحدہ لا شریک مولا نے ویکھیا میرا ابراہیم خلیل میری آزمائش تے پورا ہے تو جناب ابراہیم علیہ السلام جدوں اگ وچ جان لگن اس دے وچ روایتاں دے بڑیاں کہ اگ نو پھوکا کون ماردا رہا تے اگ نو بجھاندا کون رہا میں گل لمبی نہ ہو جائے میں اختصار کراں وقت نو ملحوظ خاطر رکھ دیاں کہ جناب ابراہیم جدوں اگ وچ جا رہے نے اللہ وحدہ لا شریک مولا نے اگ نو حکم فرمایا جس دا تذکرہ رب نے قرآن وچ بیان فرمایا قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم توجہ نال بولو سبحان اللہ فرمایا یا نارو کونی بردا اے اگ ٹھنڈی ہو جا اے اگ ٹھنڈی ہو جا بردن و سلامن علی ابراہیم ٹھنڈی ہو جا تے سلامتی والی ہو جا کندے تے ساڑے ابراہیم تے گل اینا تک بھی پوری ہو سکتی سی یا نارو کونی بردا اے اگ ٹھنڈی ہو جا بس لیکن ہو سکتا سی بلکہ مفسرین نے فرمایا اگر اینا تک ہی فرمایا ہوندہ تے اگ اینی زیادہ ٹھنڈی ہو جانی سی اندیشہ ہونا سی کدرے جناب ابراہیم علیہ السلام نو سردی نہ لگ جائے تا اللہ نے فرمایا بردن و سلامن ٹھنڈی ہو جا تے اینی ٹھنڈی ہو جا کہ سلامتی والی ہو جا جدوں حکم ہویا تے کائنات دیاں ساریاں آگاں ٹھنڈیاں ہو گئیاں ساریاں آگاں تو جدوں اللہ نے فرمایا علی ابراہیم ساڑے ابراہیم تے ٹھنڈی ہو جا پھر باقی اگاں نے تے تپش رکھی لیکن جناب ابراہیم علیہ السلام دے واسطے جڑی آگ جلائی گئی وہ سلامتی والی اور ٹھنڈی ہو گئی اور روایات میں چاہتا ہے کہ جناب ابراہیم علیہ السلام دے آگ وچ پہنچوں تو پہلے اللہ دے حکم دے نال جبریل نے جنت دا تخت لیا کے وچھا دیتا جنت دا تخت وچھا دیتا اور ہر طرح دا پھل جناب ابراہیم علیہ السلام دے ارد گرد ہو گئے پورا باغیچہ بن گیا اور ایک روایت دے اندر آئے کہ جناب ابراہیم علیہ السلام نو ہلکا جا پسینہ آیا او اس واسطے کہ جناب ابراہیم دی عظمت وخان دکھاتا ہے کی عظمت ایک فرشتہ مقرر کیتا گیا انسانی شکل دے اندر او فرشتہ جنت وچ رومال لے کے آیا جنت دا رومال لے کے آیا اور اس رومال دے نال جناب ابراہیم علیہ السلام دا پسینہ صاف کرتا سی اللہ اکبر بہرحال اس آزمائش جدوں کوئی آزمائش ہوندی ہے نا اس دا فائدہ بھی ہوندا ہے اس دا فائدہ اور اجر بھی ہوندا ہے اس آزمائش دا کی فائدہ ہویا کہ جناب ابراہیم علیہ السلام دے کل امتی آپ دا کلمہ پڑھن والے سن 5000 کنے سن بولو جڑی ساری زندگی دی تبلیغ نال جنہ کلمہ پڑھیا وہ کنے سن 5000 تے جدوں جناب ابراہیم علیہ السلام آگ وچ گئے یہ حالات منظر ویکھیا تے 1000 کافرہ نے ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھ لیا یعنی 5واں حصہ اس ایک آزمائش دی وجہ نال بندے مسلمان ہوئے حتیٰ کہ نمرود نے بھی اپنے محل دی چھت تو ویکھیا ایک بڑا تخت لگیا ہے باغیچہ ہے اور جناب ابراہیم علیہ السلام بڑے مزے دے نال ایک چشمہ بھی جاری ہے اور روایات وچ آیا ہے 40 یا 50 دن جناب ابراہیم علیہ السلام آگ وچ رہے نے کنے دن 40-50 دن
40-50 दिन रहे। नमरूद ने हालात वेखे जदों उसने आज़ाद किया, नाल उसने बड़ियां गावां ज़िबा कीतियां, बड़े उठ ज़िबा कीते। तो कहन लग्या मैं ए इब्राहिम तेरे रब दा खुरब हासिल करना इन्हां गावां दे नाल। तो जनाब इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया खुदाई दावा छड़ पहले ते कलमा पढ़, अल्लाह नू एक माबूद मन। कहन लग्या इलाहू का कबीर, तेरा रब ते बड़ा वड्डा है, पर मैं ला अस्तती उतर का मुल्की, मैं अपनी बादशाही नहीं छड़ सकदा। तो जनाब इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया फिर भावें लख गावां ज़िबा कर, लख उठ ज़िबा कर, करोड़ कर, उन्नी देर तक रब दा खुरब हासिल नहीं हो सकता जिन्नी देर तक अल्लाह दे नबी दी जुबान ते एतमाद करदियां नबी दी पैरवी ना करेगा।